اللہ دے پاک پیغمبر فرمانے ہیں فَإِنْ أَصَابَتْهُ سَرًّا صَبَرَ فَكَانَ خَيْرًا لَهُ۔ اس بندے تے تکلیف آئی ہے اس نے صبر کیتا ہے، تکلیف آئی ہے اس نے انج نہیں آکھیا کہ اللہ میرے نال معاذ اللہ تینوں کوئی دشمنی تے نہیں، فلانا میرا دشمن جیڑا ہے وہ بڑا تندرست ہے، فلانا جیڑا ہے وہ بڑا کھانا پیندا ہے، میرے کول پیسہ تے روپیہ بھی کوئی نہیں مگر میں بیمار بھی ہاں، آئے دن میرے اوتے کوئی نہ کوئی مصیبت آ جاندی ہے۔ اللہ دے پاک پیغمبر فرمایا جیڑا مومن بندہ ہے او انج نہیں آندا، بلکہ اللہ فرماندے جیڑا مومن بندہ ہے میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما رہے ہیں فَإِنْ أَصَابَتْهُ سَرًّا صَبَرَ فَكَانَ خَيْرًا لَهُ، کہ مومن بندہ جیڑا ہے اگر اس دے اوتے کوئی مصیبت آ جاندی ہے تے اس مصیبت دی وجہ کولو اللہ دے گناہ چھاڑ دیندا ہے، معاف کر دیندا ہے۔ اکثر جڑے بزرگ ہوندے نا مشاہدہ کر کے ویکھ دے انہاں نوں اللہ پاک دماغ آخری ٹائم تے بیمار کر دیندا۔ کئی بیچارے اینے بیمار ہوندے اینے بیمار اٹھنوں تک ہوش نہیں رہندی، دنیا والے بڑیاں گلاں کر دین اے کیتیاں نوں پھڑیا اے جوانی چ انج کردا رہے مگر اللہ دے پاک پیغمبر فرماندے نے ہووے بندہ مومن تے اس دے اوتے آوے تکلیف، اس دی تکلیف دی وجہ تو اللہ پاک اس دے گناہ بھی معاف فرما دیندا ہے۔ مگر اللہ فرماتے ہیں صبرو، صبر کرو، صبر کرنا بڑا اوکھا ہے، صبر کرنا بڑا اوکھا ہے۔ اسی ساری حالت یہ ہے نا سانو تھوڑی جی کوئی تکلیف آوے نا اسی بھج بیٹھے اس نو آ ڈائریکٹ اللہ پاک اسے بھی نہیں چیتی آتے غیرہ وال پائی رہتے ہیں۔ اللہ پاک فرماتے ہیں بندیا اگر تو صبر کرے تے نال شکر کرے تے میں رب اعلان کر کے کہہ رہا وَجَزَاهُمْ بِمَا صَبَرُوا جَنَّةً وَحَرِيرًا، میں اللہ تیرے واسطے بہشتاں تیار کر کے رکھیاں نے مگر شرط ہے کہ تو بہشتاں والا کم کر کے آ، صبر کر کے آ۔ مگر افسوس ہے اج اسی صبر تے کر دے کوئی نہیں، ساڈے گھر دے اندر سالن دے اندر تھوڑا جہا نمک تیز ہو جائے تے ہیٹھ لیتے آ جائے، اسی ساڈا صبر تے نہیں نا، ساڈا صبر نہیں ہے کہ سالن چ مرچاں تھوڑیاں زیادہ پی جان تے دیر تیری شروع ہو جاتے ہیں، مگر وہ بھی تے کرما والے لوگ نے نا جنہاں دے بارے اللہ پاک فرماتا ہے اولئک یجزون الغرفۃ بما صبروا ویلقون فیہا تحیۃ وسلاما، وہ لوگ جڑے اس دنیا دے اوتے صبر دی زندگی گزار کے گئے، صبر کرتے رہ گئے، میں اللہ اعلان کر کے کہہ رہا ہوں کہ جنت بھی دیاں گا تے جنت دے اندر وہ تکیے لا کے پٹاں دے اوتے بیٹھے ہوئے ہون گے، اگے غلمان تے نوکر انہاں دے اگے پوندے ہون گے تے 70 ہوراں دے مالک بھی ہون گے تے جتھوں تک نظر جائے گی اتوں تک دے مالک بھی ہون گے تے اللہ فرماندے نے یلقون فیہا تحیۃ وسلاما، تے فرشتے بھی آ کے سلوٹ مارن گے اس کھبے کی دے ماڑے بندے ذات باویں کمزور ہے ماڑا اس دنیا دے لحاظ دے نال کھان واسطے اچھا کوئی نہیں، پان واسطے اچھا کوئی نہیں، مگر کمال تے اس دن ہوئے گا جس دن وہ تخت دے اوتے بیٹھا ہوئے گا تے نوری فرشتے بھی آ کے اس نو سلوٹ مار رہے ہوں گے۔ اللہ دا قرآن شاہد ہے، اللہ سورہ فرقان دے اندر فرمانے یلقون فیہا تحیۃ وسلاما، چودھری اور تکیے لا کے بیٹھے ہون گے تے فرشتے آ کے انہاں نوں سلام کرن گے، انہاں نوں سلام آکھن گے فرشتے سلام قولا من رب الرحیم، او جنتیوں صابراں دی جماعت، او لوگوں تسی دنیا تے صبر کردے رہ گئے ہو، اج اللہ بھی تانوں سلام بھیج رہا ہے تے اسی فرشتے بھی تانوں سلام کرنے۔ مگر صبر ہے تھوڑا جا بھی، کوئی بیاہ ہوئے نا بیاہ تے کوئی 2 سال اللہ اولاد نہ دے بندہ جہاں پاویں تھوڑا جا اڑیا بھی ہوئے نا تے بی پی انہوں آندی ہے فلانا گیا فلانے دربار تے بہتر مار کے آیا تے انہوں 2 پتر ملے تے تو چنگا میرا سامنے تو میرے نال محبت نہیں کرتا، چل تو بھی جا کے اس قبر دی مٹی چھڈ کے تینوں پتر ملن گے،
اللہ فرمانا فلما اثقلت دعوا اللہ ربہما لئن آتیتنا صالحا لنکونن من الشاکرین.